بسم اللہ الرحمن الرحیم۔ جس طرح کے انسان اس دنیا میں سوچتا ہے کہ میں نے فلاں غلطی کی، میرے رشتہ داروں کو پتہ نہ چل جائے، میں نے فلاں غلطی کی، میرے بہن بھائیوں کو پتہ نہ چل جائے، اسی طرح کل قیامت والے دن اللہ سبحانہ وتعالی نے پوری کائنات کے سامنے انسان کی ایک ایک کیا ہوا عمل جو ہم نے اس دنیا میں کرنا ہے سامنے آ جائے گا۔ تو اپنے اعمال ایسے بنا لیجئے کہ کل قیامت والے دن ہم اللہ سبحانہ وتعالی کی عدالت میں سرخرو کھڑے ہوں۔ اب میں بلا تاخیر دعوت سخن دیتا ہوں ہمارے آج کے بہت ہی محترم فضیلت الشیخ استاذ العلماء محترم جناب حضرت مولانا قاری محمد اکرم مدی صاحب حفظہ اللہ تعالی فاضل مدینہ یونیورسٹی، اسے گزارش کروں گا کہ اسٹیج پر تشریف لائیں اور ہمارے سامنے اپنے خیالات کا اظہار کریں۔ محترم جناب حضرت مولانا محمد اکرم مدی صاحب فاضل مدینہ یونیورسٹی حفظہ اللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذی انجز وعدہ ونصر عبدہ وحزم الاحزاب وحدہ لا شیء بعدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم۔ فَأَمَّا مَنْ آتَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى وَأَمَّا مَنْ بَخِلَ وَاسْتَغْنَى وَكَذَّبَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْعُسْرَى۔ وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلی صلاة الغداة فهو فی ذمة اللہ حتی یمسی۔ مولا تیرے نام بابرکت اور بہت ہی عظیم دے نال آغاز کرنا جدے وچ برکتاں ساریاں نے۔ قسم ہے مولا تیرے نام دی اساں بن پراں ماریاں اڈاریاں نے، جاگ بن کدی دودھ جمدا نہیں، سارے جگ نے کیتیاں کوششاں ساریاں نے۔ جس بدبخت نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سنت راہ بھلا دیتی، اس نے جت کے بازیاں ہاریاں نے، اور جنہ اپنی زندگی دے اندر نانا حسنین صلی اللہ علیہ وسلم دے نال وفا کیتی، انہاں نو ہر میدان اندر دتیاں رب سرداریاں نے۔ مولا جیسے تو راضی ہمیں بھی ایسا کر دے، مولا اپنے رحمان ہون کے صدقے جیسے تو راضی ہمیں بھی ایسا کر دے۔ میرا ہر ایک عمل بس اپنی رضا کے لیے خالص اور امتیازی کر دے۔ سر تو جھک جاتا ہے من پاپی جھکتا ہی نہیں، مولا اپنی رحمت کے صدقے میرا دل بھی نمازی کر دے۔ سر تو جھک جاتا ہے
من پاپی جھکتا ہی نہیں، مولا ہمارا دل بھی نمازی کر دے۔ احباب گرامی، سب تو پہلے تو میں تواڈے سارے ساتھیاں دا، احباب دا، دینی اسلامی روحانی دوستاں بزرگاں دا شکریہ ادا کرنا، اور اپنی قابل صد احترام معززات دختران اسلام اپنیاں ماواں بہناں واسطے دعا کرنا کہ جتھے جتھے سن رہیاں نے بیٹھیاں نے، میرا مولا انہاں نوں جنت دیاں حوراں دی سرداری عطا فرمائے، اور جتنیاں میریاں بہناں جنہاں دے صحن گوداں نیک بچیاں تو خالی نے، میرا مولا اپنے رحمان ہون دے صدقے میریاں اونا بہناں نوں بھی نیک بیٹے تے بچے عطا فرمائے، اور جڑے بھائی ایمان تو رب دی پہچان تو خالی نے، مولا تیرے در تے آئے نے، تیرے گھر وچ آئے نے، تیری رحمت دے سمندر چل دے نے، یا اللہ انہاں ساریاں دے سینیاں نوں قرآن دے نور نال روشن کر دے، اور انہاں دیاں دلی مراداں بھی پوریاں فرما دے۔ عزیز بھائیو، میں آج تواڈے سامنے اے مسئلہ ذکر کرن لگیا کہ 5 چیزاں دا اگر استعمال ٹھیک ہو جائے تو اللہ تعالیٰ اس انسان نو خیر البریہ پوری کائنات دی مخلوقات نالوں سب تو اچھا شان عطا کر دیں، پھر جنت دا دلہا تے نواب بنا دیں، پھر زمین وچو دی ایسی مقبولیت اور ایسی او دی بہار بنا دینے کہ بندہ جیندیاں جی جنت دیاں زیارتاں تے بشارتاں لے کے جائیں، بلکہ وہ ایسا پیارا انسان بن جاندہ ہے کہ لوگ نہ چاندے آئے آواز دیں دینے کہ جس بندے نے جنتی دیکھنا ہے اس بندے نو دیکھ، اور ایک وقت یہ بھی آ جاندہ ہے کہ فرشتے تے جنت دیاں حوراں بھی او دے واسطے دعا کرن لگ پہ، اور ایک وقت یہ بھی آ جاندہ ہے اس بندے تے جڑا 5 چیزاں نو صحیح استعمال کرن لگ پوے کہ رب رحمان انہوں ویخ ویخ کے عرشاں تے مسکران لگ پہ، تو او دیاں تعریفاں بھی کردہ ہے، تے نال فرشتیاں نو کہندہ ہے کہ تسی تے کہندے سی کہ یہ فساد کرے گا، ظلم تے چوریاں تے ڈاکے تے گندگی پھیلائے گا، اب ایکھو میرا بندہ پچھلی رات سخت سردی ہے، آدھی بیوی بھی چھڑ بیٹھا ہے، کمبل بھی چھڑ بیٹھا ہے، تے ٹھنڈیاں پانیاں دے نال وضو کر کے تے مینوں منا رہے ہیں، نالے رب مسکران دے نے تے نالے او دیاں تعریفاں فرما، تے دعا کرو اے باغیچہ ساڑھے قاری عبدالمنان صاحب اللہ اینا واسطے بھی اینا دے بچیاں نو اکھاں دی ٹھنڈک بنائے، ساڑھا برخردار بیٹا بھائی قاری محمد اسلم، اے بچہ ماشاءاللہ جنہیں بھی ساڑھے کول تقریباً 1000 بچے فارغ ہوئے نے، ماشاءاللہ میں اس بچے نو ویکھیا ہے کہ جڑا مرکز دے نال آدھے اساتذہ دے نال تقریباً سب تو زیادہ پیار تے وفا کرتا ہے، پھر سادگی وچ سارے ہی بچے بڑا پیار کر دیں، اللہ اے ہو جے سارے بچیاں دی محبت پیار محنتاں قبول فرمائے، اور تسی سارے ہی بے حد پیار کر دے ہو۔ آؤ بغیر تمہید تو میں وہ 5 چیزاں دا تواڈے سامنے ذکر کر دیا، ایک آنکھ ہے، ایک کان نے، ایک زبان ہے، ایک دل ہے، ایک دماغ ہے، اے 5 چیزاں دا بندہ صحیح استعمال کرے تے رب ہدایت بھی دیندہ ہے، نور بھی دیندہ ہے، ایمان بھی دیندہ ہے، تے مرن تو پہلے پہلے جنتاں دے سرور بھی دیندہ ہے۔ یہ پکا مسئلہ ہے کہ جنہیں دنیا وچ جنت دے نظارے تے بہاراں نہیں ویکھیاں، انہوں مرن تو بعد بھی جنت نہیں ملی۔ دنیا وچ جنت کی ہے، حالانکہ حدیث چاہتا ہے کہ دنیا سجن المومن، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پورا نظام حیات ایک ایک شعبہ افرادی، اجتماعی، معاشی، معاشرتی، ملی،
سیاسی ہر لحاظ تے مسلمان تے مومن دا ایک جملے وچ سمندر بند کر دیتا ہے کہ اے مومن بندے تو آزادیاں تے من چاہیاں نہ کریں، تینوں 4 دن رب نے اس جہان دے وچ اپنا قیدی بنایا ہے، تے جد او دا قیدی بن جائیں گا پھر جنت وچ تینوں آزادیاں دے کے ہمیشہ ہمیشہ عیش کرائے گا۔ تے جے ایتھے 4 دن عیش پیچھے لگ گیوں، من چاہی پیچھے لگ گیوں، تو پھر جہنم دی اگ دیاں بیڑیاں بن جان۔ تو میرے ویرو دعا کرو، شیطان ملعون نے نا 4 ایسیاں دیواراں بنائیاں نے جنہاں نال او بندے دے دل دے وچ رب دی محبت تے پہچان تے عظمت نہیں بیٹھن دیندا۔ دعا کرو انہاں 4 لعنتاں تو میری ایک ایک بہن نو بچائے، ایک ایک ماں نو بچائے، ایک ایک بیٹی نو بچائے اور ایک ایک ویر نو بچائے۔ اے 4 خطرناک لعنتاں کی نے؟ ایک شک دی لعنت، جڑے بندے نو قرآن مجید وچ رب تعالیٰ دی بات تے ذات وچ شک آ جائے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات وچ شک آ جائے، او پاویں مدینے بیٹھا سارا کچھ سنتا رہے، نہ انہوں جنت مل سکتی ہے، نہ ہدایت تے ایمان مل سکتی۔ الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ جدو مومن شک چھڑ دے وے تے رب قرآن نال ہدایت دے دے۔ آج اسی کیوں نہیں گل من دے؟ سیانے بندے بیٹھے جے، ویسے بھی ماشاءاللہ ڈوگر برادری نو اللہ نے قدرتی کوئی سرداری تے عقل سب تو زیادہ دیتی۔ ایک پاسے 50-100 بندہ ہوئے تے اے ساڑھا ایک بچہ ہوئے تے کسے پاسے ڈا نہیں دینا، کیونکہ ممی کئیاں منزلہ چھ بیٹھ کے ویکھے ہیں۔ اللہ نے ایک فہم و فراست دیتی، تھوڑا جا غور کریا جی آج میریاں باتاں دے، کدی دعا دیو گے شاید اگلے سال ملاقات نہ ہوئے نہ ہوئے، کیونکہ اپنی واری تے آن دی سال بعد تے گلاں تے آنال کر لو، انشاءاللہ تواڈے دکھ بھی دور ہو جانگے، جڑے بند دروازے نے کھل جانگے، جڑے تنگ سینے نے وسیع ہو جانگے، جڑے غم نے خوشیاں بن جانگیاں، اور جڑیاں ناراضگیاں نے اور رضا بن جائے گی، جڑیاں بے برکتیاں نے برکتاں بن جان گیاں، اور جڑے غم تے دکھ نے میرا مولا اپنے رحمان ہون دے صدقے خوشیاں بنا دے۔ پر آج کن لا کے میرے مولا دی گل سن لے، انشاءاللہ قبر وچ تیریاں کن لا کے او سنے گا، اور جد او سندہ ہے نا پھر تسی قصہ تے سندے رہندے ہو۔ یوسف علیہ السلام نے 7 کمرے بند نے، اندر زلیخا وقت دی شہزادی ہے، حسن بھی بڑا ہے، مال بھی بڑا ہے، روح جلال بھی بڑا ہے، حکومت بھی ہے، اور منتاں ترلے کر کے کہندی ہے تلک یوسف علیہ السلام ایک نظر میرے والے حرام تک تے صحیح۔ یوسف علیہ السلام کہندے نے بی بی جنہ رب دے نال لائیاں نے اور نظران رب نال ملائیاں نے، او مرتے سکتے نے، پر رب دے دیدار تو نظر ہٹا کے غیر والے نہیں تک دے۔ عجب شے ہے تیری لذت آشنائی، دو عالم سے بیگانہ کرتی ہے دل کو۔ جب تک نہ بکے تھے کوئی پوچھتا نہیں تھا، عرش والے تو نے خرید کر انمول بنا دیا۔ جب تک نہ بکے تھے کوئی پوچھتا نہیں تھا، تو نے خرید کر جنت کے بدلے انمول بنا دیا۔ اب بھئی آئی تھی علامہ اقبال سچی گل کر کے نا، دل ہوا ہے صنم خانہ یاد غیر اللہ سے، اب تو صنم بھی کہنے لگے مسلم نما کافر ہمیں۔ انج نہ دل لے کے بیٹھو کہ ہونویں بار پٹھے پاندے پھرو تے مجھاں تے گاواں دا حساب لاندے پھرو۔ جے چند منٹ آئے ہو تے آج دل رب نال لا کے سن لے، آج رب نال پیار پا کے کن لا کے میرے مولا دیاں سن لے۔ تے عبدالرشید مجاہد آبادی لاہور والے بزرگان دے اندے سن، اور ممی کافر تے ہندو ساں اور کفر تے نجاست دے چ ڈبیا ساں، میں کسے فقیر دی گل کن لا کے سن لئی تے رب نے مورتیاں تے بتاں وچوں کڈ کے ممبر رسول تے بٹھا کے شیخ الحدیث بنا دیتا اور علم تفسیر دا شیخ بنا دیتا، اور رب نے کملی والے دا غلام بنا دیتا۔ کدوں جدوں میں کن لا کے کسے دی سن لی۔
تے آج تو بھی چند منٹ کان لا کے سن لے گلاں تینوں بڑیاں قیمتی ملن گیاں سونے دے پانی نہ لکھن والے انشاءاللہ کیونکہ میں نے پتہ ہے اے دے چ میرا کمال نہیں اے تہاڈا خلوص تے محبت تے پیار ہے اللہ تہاڈا قبول فرمائے تو میں عرض کر رہا سا 5 چیزاں دا استعمال صحیح ہو جائے تے رب کی دیندے نے ہدایت دیندے نے ایمان دیندے نے اپنا محبت پیار تے اپنی پہچان دیندے تے جنہیں رب نو پا لیا انہیں پورے جگ نو پا لیا یا من آدم وجدتنی فقد وجدت کل شیء وین زیاتنی فقد زیات کل شیء اے آدم دے بیٹے اگر تو مینوں راضی کر لیا تے مینوں اپنا بنا لیا ایویں سمجھ تیری فقیری بھی بادشاہی ہے تیری موت بھی شہادت تے زندگی ہے اگر مینوں ناراض کر بیٹھے ہوں تے تیری بادشاہی بھی جہنم دی اگ ہے اور میاں اللہ دے ولیو کسے ویلے شہرتاں کم نہیں آدیاں میرے مولا دی قبولیت کم آدی تے میں دسن لگیا سا یوسف علیہ السلام نے بند کمریاں وچ رب نو یاد کیتا تے بلایا نہیں بی بی نے 8-9 سال 10 سال قید دی دھمکی دے دیتی دے بھی دیتی تے گھبرائے نہیں تے میرے مولا نے کیا اے میرے یوسف علیہ السلام تو میں لج پال دا اندر کمرے دے خیال رکھیا ہے تے گھبرائی نہ ہن دوڑنا تیرا کام ہے تے ہاتھ لگن تو بغیر دروازے تے تالے توڑ کے تینوں با حفاظت کڈنا تیرے رب قدیر دا کام ہن میں کھواں وچوں کڈ کے تینوں بادشاہیاں دیاں گا تے تیرے دشمناں نوں تیرے قدماں وچ بٹھا کے فقیر بنا کے تیرے بوئے تے رولاں گا اور پھر میں دنیا نوں سبق دیاں گا کہ جو دو میریاں لجاں دا خیال رکھ دینے پھر میں انج شانہ عطا کردا تے تسی بھی چند منٹ جی اگر رب نال تانوں پیار ہے جان جہان تو زیادہ تے جنوں پیار ہے نا وہ ایتھے اگے آ جائے یار آج میں نا بڑا نرم دل لے کے آیا سچی گل ہے تانوں تکلیف نہیں ہوندی ہاں اے پچھلے بھی ہنیرے وچ بھی اگے آ جانتے آ لائٹ تھوڑی جی یار مدد کر دے انہاں نوں سمجھانا مقصود ہے اللہ کرم کرے گا آج پہلا نقطہ جڑا زندگی چ مینوں بھی کدی کدی ملے ہے تے میں او دسیا کل کوٹلی بھی آدھے جمعے تے بھی درس وچ بھی اللہ تعالیٰ نے آدم علیہ السلام دے بیٹے جن انسان تے مرداں نوں 4 جوہر قیمتی ہیرے ایسے دیتے نے اگر بندہ اونا دی حفاظت کرے نا تے آسمان دے فرشتے بھی او دا مقابلہ نہیں کر سکتا وہ 4 کیڑیاں نے بلایا جے نا اے لکھ کے لے جاؤ ایک عقل ایک حیا تے ایک دین تے اسلام دی دولت تے ایک عمل صالح ویکھو یہودی عیسائی سکھ ہندو عمل کر کر کے مر جاندے نے جنہ عمل زیادہ کر دینے رب دا اونا غضب تے لعنت زیادہ ہوندی کیونکہ اونا دا کفر ہے عمل نجس سے گندہ ہے عمل اودو قبول ہوندہ ہے جدو عمل صالح ہوئے تے عمل صالح اودو بڑھتا ہے جدو مدینے والے دی مور لگ جائے جدو عمل کرن والا مخلص ہوئے اودے چ تکبر غرور نہ ہوئے مٹ جائے جو رب کی راہ میں مر مٹنے کا عزم کر لے رب ہمیشہ زندہ جاوید بنا دیتا عمل صالح میرے ویر میرے سردار میرے ڈوگر اودوں بندہ ہی جدو بندہ رب دے کے جھک جاوے تے مٹ جاوے انہوں تکبر چنگا نہ لگے انہوں غرور چنگا نہ لگے انہوں شہرت چنگی نہ لگے اور میاں شہرت تے قارون بھی دولت چ بڑی پائی سی شہرت تے فرعون نے بھی رب کہا کے بڑی پائی سی شہرت تے ابو جہل وقت دے فرعون بھی بڑی پائی سی شہرت تے حمان شداد بھی بڑی پائی سی لیکن وہ شہرت ہی جہنم دی اگ تے ذلتاں تے لعنتاں بن گئی تے کدی کدی بلال حبشی طرح ایمان تے روح بلالی بھی پیدا کر پھر قدم زمین تے رکھیں گا آواز جنت الفردوس تک جائے اور کلیاں شہرتاں دی خاطر نہ مریا کر نہ جیا کر نک تے شہرت دے پیچھے ڈھول تماشے تے گند تے واجے تے گانے نہ لایا کر اور شہرتاں دی خاطر الیکشن تے ووٹ نہ لڑیا کر نہیں تے اے جتنا وزارتاں ہی ذلتاں بن جاندیاں نہیں ہن ویکھیا نہیں وزارتاں والےاں دا کی حال ہوندا کسے دے منہ تے لتر پہ وجدے نے کرے ہزار گالی تے بددعا پہ ملدی کرے ملک دے بکن دے سودے پہ ہندے نے کرے غریباں دیاں جھولیاں نے
اور یہ تے او حکمران نہیں نا کہ بھیڑیے بکری تے ظلم چھڑ جان، اے او تے حکمران نہیں کہ فاروق اعظم جدوں مسجد اقصی فلسطین یروشلم فتح کرن واسطے گئے تے نوکر اتے بیٹھا سی 5 لکھ مربع میل دا حکمران تھلے چل رہا سی تے ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ اس علاقے میں جہاد دے امیر سن، ایک نویں پوشاک لے کے آئے کہ امیر صاحب ساڑھے امیر المومنین اے خلیفہ وقت اے ذرا نواں لباس پالو، اگے دنیا دے کافر تو آڑے استقبال واسطے کھڑے نے۔ تو رات انجیل کھلیے، پوری دنیا سہمی پڑی ہے کہ کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے۔ رن کیا ہے؟ چرخ کہن کانپ رہا ہے۔ وہ آ رہا ہے جس کے دل پہ رب الہام کرتا ہے، وہ آ رہا ہے جس کے بارے کہا کہ میرے بعد کوئی نبی ہوتا تو میرا فاروق ہوتا، وہ آ رہا ہے جس کو دیکھ کے شیطان رستے چھوڑ کے بھاگ جاتے ہیں، وہ آ رہا ہے جس کا نام سن کے کیسر و کسرا کے پتے پانی ہو جاتے ہیں، وہ آ رہا ہے جس کے پاؤں کی دھمک سے دریائے نیل کے رخ بدل جاتے ہیں، وہ آ رہا ہے جو چٹھی لکھ دے تو قیامت تک دریا بھی اپنی طغیانیاں چھوڑ دیتے ہیں، وہ آ رہا ہے جدھر قدم جائے شیر کا ادھر ظلم اور درندے رستے چھوڑ جاتے ہیں، اور ابلیس بھی مدڑے منہ نیچے گر جاتے ہیں، اور جنات اور شیاطین بھی اس کے روب اور نام سے کانپ اٹھتے ہیں۔ یہ وہ آ رہا ہے۔ تو ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ کہتے ہیں یہ نیا لباس ڈال لیں، اور تھوڑی سی گزارش ہے کہ نوکر کو اوپر سے نیچے اتار دے تو آپ اوپر بیٹھ جائیں۔ ہائے ہائے ہائے، ایمان کیا تھا، اسلام کیا تھا، مسلمان تیری پہچان کیا تھی، تیرا رنگ، تیرا روب، تیرا شان کیا تھا، اب تو کیا بن گیا۔ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں کہ اے ابو عبیدہ بن جراح، اگر میں نے تجھے امیر نہ بنایا ہوتا اس علاقے کا، کیونکہ ہم بڑوں کی قدر کرنا جانتے ہیں، ہر بندے کو اس کے مرتبے پہ رکھنا جانتے ہیں۔ اسلام یہ سبق دیتا ہے کہ ہر چیز کو اس کے مرتبے پہ رکھو۔ اگر جس کو رب نے بڑا بنایا ہے اسے بڑا مان، جس کا رب نے مقام بنایا ہے اس کا مقام مان۔ میں نے تجھے امیر بنایا ہے، ورنہ اور کوئی ہوتا تو میں اسے کوڑے لگاتا یہ بات سن کے۔ کیا میں نے یہ ساری عزت نئے لباسوں سے پائی؟ اگر مجھے یہ ساری کائنات میں اتنی عزت ملی ہے نا، اوپر میرا عرش والا مولا ہے کہ اس کا شریک کوئی نہیں، نیچے میرے مولا نے میرا روب رکھا ہے کہ آج جدھر میں جاتا ہوں بغیر لڑائی کے لوگ چابیاں ملکوں کی دے دیتے ہیں۔ یہ کیا ہے؟ یہ میرے مولا کا کرم ہے۔ تو کہا میں نیچے چلوں گا، غلام اوپر بیٹھے گا، اور یہ جو کپڑے ہیں کانٹے لگے ہوئے پرانے یہی پہن کے جاؤں گا، نئے نہیں پہنوں گا۔ تو جب کافروں نے یہ عالم دیکھا نا، تو جتنا علاقہ تھا، ملک تھے، شام، فلسطین، یروشلم، انہوں نے چابیاں اکٹھی کر کے قدموں میں رکھ دیں، کہا تیرے جیسے انسان سے کوئی لڑ نہیں سکتا، تجھے دیکھنے سے ہمیں مولا کی پہچان ہو۔ اذا رہو ذکر اللہ، جب اللہ کے ولی کے چہرے پہ نظر پڑتی ہے تو رب یاد آ جاتا ہے۔ ساڈا تے حال ہے کہ جدو اذان ہوندی اسی مسجد وچ نس جاندے، ایویں لگدا ہے جویں شیطان نوں وٹا وجیا ہے نا، او گیا۔ وہ لوگ سن کہ جدو شیطان ویندے سن شیطان نس جاندے سن، اج اسی ہاں اسی اذان تے مسجد تو نس جاندے، الٹ ہو گیا۔ ایویں ہی ہے نا، سانو اج نماز تے مسجد دی حاضری چنگی نہیں لگدی، اور انہاں لوگاں نوں ویکھ کے شیطان نس جاندے سن۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میرے عزیزو، میرے بھائیو، میں کی دس رہا سا 4 چیزاں ضائع نہیں کرنیاں زندگی وچ، پھر یاد کر لو۔ پہلی کی سی؟ عقل۔ اگر عقل نہیں تے کچھ بھی نہیں۔ اے مینٹل اسپتال کدی لاہور دا دیکھیا کر، میں 2-3 دفعہ مریضاں نال گیا، بڑیاں بڑیاں دولتاں والے، جدو اے دماغ پاگل ہو جائے تے کپڑے لا کے
اپنے پیشاب پخانے وچ ہاتھ مار دیں، سارا دن دوڑ دینے سوندے نہیں، عذاب بن کے سنگلہ نال بدے کھڑے، عقل تے سوچا ہی سوچا نے، حسن ہی حسن ہے، عقل نہیں تے کچھ بھی، پھر کسے نعمت دا فائدہ نہیں، تے عقل نو بلا کیڑی شے ختم کر دی؟ وہ ایڈی بڑی جو نعمت ہے، اللہ تعالیٰ کہتے ہیں افلا تاقلون، افلا تتذکرون، افلا تبصرون، افلا تتدبرون، افلا یتدبرون، افلا یشعرون۔ کیا تم شعور نہیں رکھتے؟ کیا تم عقل نہیں رکھتے؟ کیا تم دماغ نہیں رکھتے؟ کیا تم سمجھ و فہم و فراست نہیں رکھتے؟ این تذہبون، این تفرون، تمہیں کیا ہو گیا؟ کہاں جا رہے ہو؟ تم کس غفلت کی نیند سو گئے؟ الہاکم التکاثر حتی زرتم المقابر، قبر اور موت آنے تک تم کیوں نہ اٹھے؟ پوری کائنات اٹھ بیٹھی، سبح للہ ما فی السماوات وما فی الارض، درختوں کے سائے بھی سجدے میں لگ گئے، سورج چاند بھی سجدے میں لگ گئے، 14 طبق اس کے حکم پہ گھومنے لگے۔ اور اے انسان تو کیوں نہ غفلت سے جاگا؟ تو ساری زندگی شراب اور نشے میں کیوں ڈوبا رہا؟ تجھے کیوں نہ فرصت ملی کہ پوری کائنات جاگنے لگی، میرے حکم پہ کانپنے لگی، اٹھنے لگی، تھر تھرانے لگی؟ پر اے پنج گٹھ دیا انسانا، تو میرے نال صلح کیوں نہیں کی تھی؟ تو عقل نو بلا کیڑی چیز ختم کر دی؟ ہاں جی فیصل صاحب بولو تے صحیح یار، غلطی ہوئے گا تو میں دعائی دینی۔ حرام غصہ عقل کو کھا جاتا ہے، حرام غصہ، تھوڑی جی گل تے غصہ آیا تے ماں باپ نو گولیاں مار دیتی، اے لاہورے میں ہوئے۔ تھوڑی جی بات تے غصہ آیا تے میں نو سعودیہ دا واقعہ نہیں پلدا، رونا آندہ ہے۔ ایک میاں بیوی بہت ہی محبت پیار، جویں تسی پہلے سن چکے ہو کہ شیطان قتل تے خوش نہیں ہوندا جنہ میاں بیوی دی لڑائی تے خوش ہوندا ہے، کیونکہ جدو میاں بیوی لڑ پیندے نے پھر بچیاں دے بیچاریاں دے باغ اجڑ جاندے نے، پھر وہ یتیم مسکین ایویں دیواراں نال سر ماردے نے، روندے نے، ٹھنڈے ساہ تے سسکیاں بردے نے کہ انہاں دیاں آہواں دیکھیاں نہیں جانے۔ اس وجہ تو اللہ تعالیٰ کسی دے گھر لڑائی نہ پائے۔ مومن وہ ہوندے نے جڑے صلح کراندے نے، اجڑیاں نو بساندے نے، رسیاں نو مناندے نے، روندیاں نو ہساندے نے، تے رب تو دور ہویاں نو رب نال قریب کردے نے۔ عرض کیتا ہے کہ عقل نو کی چیز کھا جاندی ہے؟ حرام غصہ۔ اے جنیاں طلاقاں ہوندیاں نے حرام غصے نال ہوندیاں، اے جنیاں لڑائیاں تے اے مولویاں وچ بھی جدو حرام غصہ آ جائے تو یہ سارے نو کافر بنائی جانا۔ اگلے دن یقین جانو میں ایک مولوی دی تقریر سنی، ساڑھے حاجی سعید صاحب نے مؤذن، انہاں مسئلے میں نے سنایا جی آپ مولوی سنیا جو اڈا مولوی تے پاک بنی تے دل کردہ بھی بندہ انہوں نہ کسے پھٹے تے رکھ تے قیمہ کر کے تے کتیاں نو پاوے۔ مسئلہ کی پہ کردہ ہے؟ کہندہ جی جتنے وہابی نے، جتنے دیوبندی نے، جتنے تبلیغ کرنا لے، حالانکہ پچھلے دن ایک جماعت گئی ہے ماشاءاللہ انہاں محنت کی تھی تے 56,000 کافر مسلمان ہوئے۔ میں نے حافظ حسن صاحب دس دے پیسی ماشاءاللہ 56,000۔ ڈاکٹر ذاکر نائک کلے نے دعوت و تبلیغ تے محنت کی تھی تے 6 لاکھ ہندو نے کلمہ پڑھے، 6 لاکھ ہندو نے۔ امام احمد بن حنبل دا جنازہ ویکھ کے کتنے یہودی سن کلمہ پڑھن لگ۔ امام بخاری رحمہ اللہ جدوں قبر چ دفن ہوئے تے کستوری دی خوشبو آندی سی، جدوں سوندے سن تے کملی والے دیاں زیارتاں ہوندیاں سن۔ اے مولوی بدبخت کی آندا ہے؟ آندا ہے جننے اہل حدیث نے، جتنے تبلیغ کرن والے نے، جتنے دیوبندی نے، اے سارے جہنمی نے، اے مر جان دینا دیاں قبراں جہنم دی اگ بن جان۔ تے آندا ہے جننے ہے بریلوی نے نا، قبر پوجن والے بیچارے جہالت جڑے سجدے پہ کر دے تے 7 شریف حج پہ کر دے تے گٹر دا پانی زمزم دا بنا کے پیندے پہ، ویڈیو دیکھ لیں۔ تے ساڑھے کول
بحشت دا دروازہ یا بصیر پور کھلیا تے یا پاک پتن کھلیا، حالانکہ کھلدا تے مکے مدینے کھلدا، لیکن اوتھے بھی نہیں کھلیا۔ رب نے جنت دا باغ بنا کے اے نہیں آکھیا بھی ایتھوں لنگ جاؤ تے جنتی ہو جائے، کہ آکھیا کرے۔ ویسے تے 82 دے قریب دروازے نے بیت اللہ شریف تھی، حرم مکی دے 82 دے قریب یہ تو زیادہ ہونے، 42 دے قریب مسجد نبی شریف دے دروازے۔ اتھے سیدنا ابی بکر رضی اللہ عنہ دروازہ ہے، جتھے بیک سائڈ تے لکھے ہے خوخۃ ابی بکر، باب السلام پہلا نمبر ہے، مسجد نبی دا دروازہ دوجے تے اندر لکھے ہے۔ فرمایا سارے دروازے بند کر دیو پر میرے یار غار دا دروازہ کھلا رہے گا، کیونکہ یہ ہستی ہے کہ جتھوں لنگے گا رب جنت دے 8 دروازے کھول دے گا، لیکن انہوں بھی جنت دا دروازہ نہیں آکھیا۔ آپاں کرما والے نے اتھے جنت دے دروازے کھولے نے جتھے جیب قطرے تے نشئی سب تو زیادہ۔ ہن او مولوی صاحب مسئلہ کی کردے نے، آندے نے بھائی جیڑا بریلوی بن جائے نا، وہ پاویں نماز پڑھے نہ پڑھے، شراب پیوے، نشے کرے، جو مرضی کرے، وہ یا مرے گا تے بغیر حساب تو سیدھا جنتی۔ ہن تو دسو بھی اے جے مسئلے کرن دی کوئی لوڑ ہے؟ کتنی غلیظ گل۔ تو میں دسیا بھی غصہ آ جائے تو مولوی ایویں سارے نو کافر بنائی جانا۔ ایک مولوی وہ تقریر پہ کرے دے دی ساڑھے بزرگاں نے چمٹے تے باسریاں وجا وجا کے ہندوانو مسلمان کر دیتا، پر اینا ظالمان نے قرآن سنا سنا کے بندیاں کافر کر۔ استغفراللہ، یا اللہ میری توبہ۔ یہ میں تمہیں مسالہ پہ دینا بھی دین لگ پئیے تے پٹن نو جی کردا ہے بھی یہ مخلوق کتھوں نکل ہے۔ کملی والے نے بانسری دی آواز سنی تے کنا وچ انگلیاں پا لی۔ وہ ظالم کہندا جی انہاں بانسریاں وجا وجا کے سارے مسلمان۔ جڑی قوم جو گٹر دا پانی، تسی کدے او 7 شریف دی حج تے ویڈیو ویکھیا جی، کالا سیاہ، حالانکہ سارے فقہاء دا اتفاق ہے، احناف دا بھی، کہ پانی دا رنگ بدل جائے، ذائقہ بدل جائے، بو بدل جائے تے بال اتفاق او پانی نجس پلیت ہے۔ پورے ورلڈ میں چاہوں دی ریکارڈ بات کردہ پہ مدینے دا ادنا جا طالب علم ہوں، اور اللہ دا شکر ہے تحدیث نعمت تے کہنا کہ کملی والے دی قبر اقدس دی پہرے داری دا بھی رب نے چاکری تے نوکری دا بھی موقع دیتا ہے۔ شاید تو تے جے ہی کہندا ہمیں میری واری نہ آوے تے میں کی کروں۔ مدینے والے سادلے میں کتیاں مدینے دی، لیکن میں تحدیث نعمت دے کہنا کہ اللہ نے 14 دفعہ حج دا موقع دیتا ہے، 2 سال مسجد نبوی محبوب دی مسجد وچ بولن دا موقع دیتا ہے، 1 سال رب نے قبر اقدس دے ہوتے پہری داری تے نوکری تے چاکری دا موقع دیتا ہے۔ تے جنہاں نو میں رب دا ولی مننا، رب نے انہاں نو قبر بھی محبوب دے قدماں وچ دتی۔ علامہ احسان علی ظہیر خطیب ملت جڑے آندے ہوندے سی پورے عالم پہ ہوں میں چھایا ہوا، اس لیے کہ مستند ہے میرا فرمایا ہوا۔ اور لوگوں ساڑھے وچ لکھ عیب تے نقص ہو سکتے نے، ساڑھے قرآن وچ نقص کوئی نہیں۔ کیوں؟ فَإِنَّ خَيْرَ الْحَدِيثِ کتاب اللہ، ساری کائنات دے کتاباں دی محیمن محافظ امام شافع مشفع نور اور نور تام اور رب دا کلام تے قرآن ہے۔ فَإِنَّ خَيْرَ الْحَدِيِ حَدِيُّ محمد صلی اللہ علیہ وسلم، اور ساری کائنات دی سیرتاں تو بہتر سیرت سارے نبیاں دے سردار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی سیرت، کیونکہ سارے نبی انہاں دے مقتدی نے، تے میرا سونا پیر سارے نبیاں دا سردار ہے۔ پوری کائنات تو سونا سچا تے آلہ بھی ہے، ایک رب تو تھلے باقی سب تو اتے، ایک رب دی ذات تو تھلے باقی پورے جگ تو اتے ہے، کہ جگ مہکیا نال خوشبو تیری، گلستان تیرے ول تکدا ہے، میں زمین عرشی فرشی انسان دی کی عبادت کراں، پوری کائنات اور سارے جہانہ دا رب رحمان تیرے ول تکدا ہے، کسے دشمن دی نہیں سونیا پرواہ تینوں، ہر ویلے خود رحمان نظر کرم آپ رکھ دا ہے۔ تو میں عرض کرنے لگیا سا کہ عقل نو کیڑی شے کھا جاندی ہے؟
حرام غصہ اے ان یاد کیتی جائے دی دوجی گل ہے دین جڑے بندے تے رب راضی ہو جاوے انہوں دین تے نبیاں دا وارث بنا دیں تے جڑے بندے تے رب ناراض ہو جائے او دے کولو دین لے لیندا ہے تے انہوں کافراں وچ تے منافقاں تے مشرکاں تے پلیتاں وچ شامل کر دین سب تو بڑی دولت ایمان اے انمول ہیرا ہے لیکن ملدا ہے نصیباں نال ملدا ہے فرعون دی بیوی نو ملیا سی نا تے رب نے کیا آسیہ غم نہ کر عرش مولا دے تھلے تینوں سونے چاندی دیاں کوٹھیاں دے کے سارے نبیاں دی سردار دی بیوی بناواں گا بی بی سمیہ رضی اللہ تعالیٰ نے بوڑھی مائیں ایمان ملیا سی نا تے ابو جہل نے اونٹاں نال بن کے ایک ٹنگ اس اونٹ نال ایک اس نال تے انج نیزہ لے کے کھڑا ہو گیا اے وہ ابو جہل ہے جدے بارے کیا سی کہ موسیٰ علیہ السلام دا فرعون بڑا سخت سی انہیں تے 1000 بچہ ذبح کیتا سی اے میرا فرعون بدبخت او دے نالوں بھی زیادہ سخت ہے او تے ڈبدا کلمے پڑھن لگ پیا سی تے اے بے ایمان تے مرن لگا بھی آندا سی بھی تون تھلیوں کر کے کٹیں تاکہ پتہ لگے کسے وڈے سردار دی تون انج نیزہ لے کے کھڑا ہے کہندا ہے بی بی سمیہ کلمہ چھڑ دے نہیں تے 2 ٹکڑے کر دیاں تے بی بی ہس کے کہندی ہے ابو جہلہ بے ایمانہ جو جنت دیاں بہاراں تے لذتاں میں ویکھ رہی ہیں اگر توں ویکھ دیں تے رب جانے تیرا حال کی ہوتا بی بی مسکرا رہی ہے کلمہ پڑھ رہی ہے اس بدبخت نے اونٹ چلا کے نیزہ ماریا جسم سر تک 2 ٹکڑے ہو گیا لیکن بی بی دے لباں دی مسکراہٹ ختم نہیں ہو ایمان ایدہ نہ ہے تے آج 10 کھاں بلا ایمان تے دین نو کیڑی چیز ختم کر دی میں تن سوال جواب تاں پہ کرنا بھی تقریراں تو سی سننیاں نے رس گلے گلاب جامن بلال محمدی تے ماشاءاللہ بڑے بڑے ٹیٹ فیٹ عالم تو سی سن لے تے ہون تھوڑی جی سوال جواب وچ کچھ اچھا دماغ نو کیونکہ سائنس نے یہی ثابت کیتا ہے تے قرآن نے بھی ہر چیز استعمال کیتیاں کٹ دیئے ایک کا دماغ دا پرزہ ہے جنہ استعمال کریے اونا اے زیادہ پھیلدا ہے تے بھددا ہے تے میں آنا بھی آج تواڈے دماغ دی بھی زکاة ادا ہونی چاہیے دماغ دی تے علم دی زکاة اے ہوندی ہے کہ بندہ کملے رملے تے جہلاں دیاں گلاں گالاں سن کے ہسدا رہے تے صبر کردا رہے تے اے علم دی بھی زکاة ہے تے دماغ دی بھی زکاة ہے تے جڑا جہلاں نال جہل بن جائے ان دی زکاة ختم ہو جاندی ایک وقت آندا ہے ان دا علم ہی ختم ہو جاندی اس میں تو میں تھوڑا جا تو انہوں بلانا ہے ویڈیو نہ ہوندی تے چنگا کر کے بلانا سی پر ہون تھوڑا جا پیارا پیارا ہاں حس اے دین تے ایمان کس چیز نہ ختم ہوندہ ہے حسد نال کدے نال حسد نال مثال کہ یوسف علیہ السلام دے بھائیاں وچ حسد آیا تے کڈا وڈا کم کر بیٹھے نبی بھائی نو کھو وچ سٹ بیٹھے تے قتل کرن دا ارادہ بنا لے تے پتہ لگ گیا کہ اگر نبیاں دے بیٹیاں وچ بھی حسد آ جاوے تے پھر دینی سوچاں ختم ہو جائیں قابیل وچ حسد آیا تے بھائی ہو کے سکا آدھے بھائی نو قتل کر دیتا جدو حسد آندا ہے تے پھر ہر شے سڑ کے سوا ہو جائے حاسد وہ بندہ ہوندا ہے جڑا رب دی تقدیر تے راضی نہ رہے تے ایک آج میں تنوں مسئلہ دس جاؤں حاسد بندہ اونٹ نو دیکھ دے وے نا نظر بد نال تے اونٹ مر جاندہ ہے اور او دا کلیجہ پھٹ جاندہ ہے اونٹ ہانڈی وچ پہ جاندہ ہے اینی اے دے نظر دے وچ زہر ہوندی ہے اور اینا گند ہوندہ ہے کہ سب تو زیادہ موتاں حاسد بندے دی نظر بد نال ہوندے دعا کرو اللہ حسد تو سینہ پاک کر دے ساڑھے مجاہد آبادی آنے دینے اوے ویرا کدی گندیاں بھانڈیاں وچ دودھ نہیں جمعیاں دودھ ادوں جمدہ ہے جدو پانڈا صاف ستھرا ہوتا
تے دل وچ حسد تے بغض تے تکبر دی اگ ہوے کدی اوتھے ایمان نہیں رہندا. دو گلاں ہو گئیاں. تیسرا حیا. حیا بڑی زینت. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم اتنا حیا سی کہ عرب دیاں کنواریاں لڑکیاں کملی والے دیاں شرم والیاں اکھاں ویکھ کے حیا دا سبق سکھدیاں سی. ہاں ہن تسی دسو حیا کیڑی شے نال ختم ہوندا ہے؟ اور میں تاں سوال جواب پہ کرنا بھی کوئی کل نو تواڈے بھی پلے پوے کہ رے نہ آکھیا جی بس بننے ٹھپ گئے سی تے بننے بن گئے سی اسی رجدے رہے ہیں. سوال جواب جدو سوال اٹھتا ہے پھر دماغ دے جراثیم کھل دیں. سوال کرنا ادھا علم ہے تے جواب دینا پورا علم ہے انہوں سمجھ کے. تے میں تواڈے تے سوال پہ کرنا تسی میرے جج جے تے میں اج تواڈا طالب علم. حیا نو کیڑی چیز ختم کر دیئے؟ لالچ تے طمع. جدوں بندہ لالچی ہو جائے نا تے یقین جانو دے نال او ہندا جے جڑا اس کتے نال ہویا سی کہ وہ ایڈا وڈا ہڈ چک کے تے ندی دے اتوں لنگدا پیا سی تے انہوں پانی وچ آدھا عکس نظر آیا تو انہیں جدو گوشت ویکھیا تے اگے کتا ویکھیا تو کتے ویکھیا ہونا ہے کہ مرغا جڑا اپھریا ہوئے نا تو شیشے بڑے دے اگے جاوے نا تو وہ پھیٹا مارن لگ پہ وہ سمجھتا ہے بھی اگے مرغا آیا کھلا ہے. حالانکہ انہوں دیس دی آدھی تصویر ہندہ ہے میں کہ نہیں. انہیں جدو آدھی شکل ویکھی نا او تا بیلی کورن لگ پہ بھی میں اے بھی کھولا ماں جدو انہیں منہ ٹڈیا تے پونکیا تے وہ آدھا بھی بیچ جا پہ پھر وہ تے منہ ٹڈ کے کھڑا. تے حیا حد تو زیادہ لالچ تے طمع. کئیاں بندیاں نو اینا لالچ جے گل سنیا جے کم کر کر کے تیڑ دی گندی بنین گندی جسم دے وچوں بدبو سارا دن ایویں ہوندا ہے بھی سویر طرح چوٹے طرح جو آو کھو دے شامی چھڑ لے آؤ تے سویرے سویرے پھر نتھ پا کے گڈے تے واہ لو. بندیاں دی گل پہ کر سارا دن کم کر کر کے ہتھاں تے میل پیراں تے میل نہ نماز دا پتہ نہ جنازے دا پتہ نہ دعا دا پتہ نہ طہارت دا پتہ نہ غسل جنابت دا پتہ نہ جین دا پتہ نہ مرن دا پتہ نہ اے پتہ کتھوں آیا کی کرنا ہے کیوں پیدا ہویا. مینوں رب نے عبادت واسطے کلیا سی اعلان کر کے یبن آدم تفرغ لعبادتی عملا قلبک غنن او صدا فقرک. او آدم دے بیٹے جامع ترمذی دی روایت مسند احمد دی روایت مستدرک حاکم دی روایت صحیح سندن متن روایت یقول اللہ عز و جل یا ابن آدم اور اللہ تعالیٰ فرما دے نے آدم دے بیٹے میں تیرا مالک بھی ہاں خالق بھی ہاں تیرا رازق بھی ہاں تین قطرے تو انسان بنان والا 18,000 مخلوقات دا سردار بناون والا تیری سونی شکل تے تصویر تے تینو رنگ ڈھنگ دین والا تین مسجود ملائکہ بنان والا تیریاں جنتاں بنان والا تیرے جوڑے بنان والا تینو سرداریاں دین والا تینو بچے دین والا تینو جگر. آج میں ایک جنازہ پڑھایا ہے حاجی مشتاق صاحب سولر آلے سن وہ چاریں دے جگر تے کینسر ہویا انہاں ادھا جگر بھی کٹایا جدو جگر کٹایا تے پھیپڑے جواب دے گئے جوانی میں چی بچارہ فوت ہو گیا. آج اثر ویلے او دا جنازہ سی بڑا پیسہ لایا جگر دے اپریشن سوکھے نہیں 1 کروڑ روپیہ لیندے نے انڈیا وچ جدو جگر تبدیل کر دیں 1 کروڑ. اگاں گارنٹی کوئی نہیں جدہ جگر تبدیل ہوئے بچدا قسمت انہیں بچارے بھی ادھا جگر کٹایا لیکن ادھرو جگر دا جے زخم مکیا نہیں تے پھیپڑے جواب دے تے کدی سوچی ہی آپا تے کیسے اکھ دے پانی آپ پانی خشک ہو جائے نا فمن یاتی بماء مہین اے ٹھنڈے تے مٹھے پانی زمینہ وچ موٹراں چلا چلا کے پاہمیں 2 نمبر بجلی دیاں چلن وینا ہے تے خوش ہونا ہے. کدی ویکھے ہی اکھ دا پانی خشک ہو جائے تے تینوں میرے تو علاوہ کون دے گا؟ نہیں کوئی دے سکتا کہ کوئی دے سکتا اینیاں نعمتاں لے کے تے پھر بھی رب دے آکھے نہیں لگے. مجھ تو آڈی بیٹھی ہوئے نا جون جولائی گرمیاں آنیاں نے کدی ویکھیا جے مجھ بہ جاوے تلاب وچ تے میں ادھر گیا جڑا نا ٹھٹھی تاج سرور اوتھے میں نے انہاں ڈیرے تے گل سنائی سچی واقعہ انہاں جی ڈیرہ جے ایتھے ایک مجھ سی
ایک بی بی انہوں نے بڑا پیار کر دی سی، انہوں سام دی سی، گھا پان دی سی، پٹھے پان دی سی، کھل پان دی سی، بڑا پیار کر دی سی. تو دونوں پتہ ہے ڈنگران نال بھی پیار کریے تے پیار کر دیں. اصحاب کہف نے کتے نال پیار کیتا تے جدو غاراں میں 309 سال ستے رہے نا تے کتے نو وٹے مار دے سن بھی ساڈا کھاڑا چھڑ دے تیری وجہ تو پھڑے نہ جائیے. تے کتا زبانے حال نال کہندا سی پاویں پتھر مارو تے پاویں وٹے مارو، جدو سوکھے دن تواڈے نال گزرے نے تے ہن اوکھے دن وی تواڈے نال ہی گزرے. تے اسی تے کدی وہ بھی سوچ نہیں رکھی. اسی تے آدھے 23 سال غاراں وچ رون والے نو چھڑ بیٹھے. سچی گل ہے، ہن میں تانوں ایਂ چکر آنا ایتھے ہاتھ پھیرو تے تساں غصہ کرنا. تو میرے والے ایویں ویکھنا جویں مجھ گتاوے والے ویندی کہ مولوی صاحب نے ایک ہی تیر مار دیتا. ساڈے کول تو انہیں انی بھی ہمت نہیں بھی اسی محبوب دا پھول لا لئیے. لیکن مسئلہ میں دس جانا، پوری کائنات دے آئی جی، کرنل، چیف جسٹس، پوری کائنات دے ایک پاسے میرے کملی والے دے قدمہ دی خاک ایک پاسے تے ایندی تے میں مثال ہی نہیں دے سکتا. کہ کوئی مقابلہ ہے گئے، کوئی بندہ تے ہاتھ کھڑا کرے کہ میرے محبوب دیاں جتیاں دا کوئی مقابلہ کرے. کیونکہ میرے رب نے کیا سی سونیا، میں کلیم اللہ دیاں جتیاں تے کوہ تور تے لوہا دتیاں سن، پر تیریاں جتیاں تو صدقے میں جاواں. سونے رب نے کیا تو جتیاں سمیت ہی سدرۃ المنتہا تک آ جا. سارے نبی صفاں بن کے کھلوتے نے، دو رکعتاں پڑھا جا چپ کر کے. ملک تے حوراں پہ ترس دینے، سونا مکھڑا دکھا جا چپ کر کے. تو برحال میں دستا پیاساں بھی حیاء نو کیڑی چیز کھا جاندی. ہاں مجھ دی گل کرن لگا سا، شاید تینوں آج کملی والے دی اطاعت سمجھا گا. میں اتھے بیٹھا ڈیرے تے انہاں دسیا جی ایک مجھ سی انہاں ویچ دیتی. بی بی کوئی 5-10 سال بعد آئی، مقابلہ لگ گیا. بی بی کیا بھی میری مجھ اندر کھڑی ہے تے میں باہر دیواروں انہوں نظر نہیں آتی، میں آواز کڑ کے سد مارنی ہے تے میری مجھ رسہ توڑ کے باہر آئے گی. وہ واقعی بیوی نے جدو انہوں سدیا نا آواز دیتی کہ سونی آ، تے مجھ نے رنگ کے ترلے مار کے رسہ توڑ کے مجھ دیواروں باہر کھلی تے بی بی دے کول آ گئی. تے جے پانی وچ بیٹھی ہوئے تے مالک سد مارے تے مجھ اٹھ دیئے جون جولائی وچ تے نال دیاں کہن دیئے نے کملیے سورج دھوپ تے لاٹاں پہ ماردا ہے تے ٹھنڈا پانی ٹیوبل دا موٹر چلیے تے تو کیڑے پاسے چلیے چلیے ادھروں گرمی بڑی تے اس زبانے حال نال کہن دیئے جس مالک دا کھانیاں انہیں سد ماریا تے ہن جانا پینا. کتے کتیاں نال صبح کھیڑ دے ہمن تے مالک سد مارے تے کتا قدمہ وچ پیر سر رکھ کے کہندا ہے ہن دوست بیلی نہیں ویکھاں گا، ہن آدھے مالک دی آواز تے لبیک کھواں. تے تینوں میں نو سد وجے الصلاۃ خیر من النوم. تے اسی اگو اقبال دی زبانی کی کہنے ہیں، ہاں ہم سے کب پیار ہے تمہیں، نیند تمہیں پیاری ہے، کس قدر گراں تم پہ صبح کی بیداری. تے چوتھی گل دسن لگا سا 4 جواہر، ایک عقل، دوجا کی سی دین، تیجا کی سی حیاء. حیاء کیڑی شے نال ختم ہوندا ہے؟ اور ایک مسئلہ تے آج یاد کر لو، لالچ، طمع. تے دین کس چیز نال ختم ہوندا ہے؟ حسد نال. تے عقل کدے نال ختم ہوندی ہے؟ حرام غصے نال. ایک غصہ نہ ہوئے تے بندہ مسلمان ہی نہیں. وہ کیڑا غصہ ہے؟ ان کہنے نے الغضب الممدوح، عبادت دا غصہ. وہ غصہ ہے کہ جدو بندہ دین دا کٹنا ویکھے، لوگ بے نماز ہومن، شرک کرن، بدعت تے مرن، اور اس عابد نو غصہ نہ آوے تے میرا مولا کہندا تیرے دل چ رائی دانے برابر بھی ایمان نہیں، میں تینوں کدی جنت نہیں دیاں گا پاویں بیت اللہ وچ بیٹھا مر. کیوں جی حضرت؟ مومن وہ ہوندا ہے. فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آخری وقت اس خبیث نے مسجد نبوی شریف دا مسلح ہے جتے جنت دا باغ ہے، موت ویکھو کتنی پیاری. صبح دی انج جماعت کرائی کھلے نے، ایتھے ہاتھ بننے نے
سینے تے خنجر مارن والا زہر دے خنجر پیٹ وچ مارن لگ پے. وہ پیچھے لکیا بیٹھا سی ابو لولو مجوسی. اس بدبخت نے پیٹ وچ بے شمار خنجر مارے. قیام وچ سن پھر دوڑ پیا. کئی صحابہ بھی زخمی ہو گئے رضی اللہ عنہ. پیٹ سارا چیریا گیا. فاروق اعظم رضی اللہ تعالیٰ پانی پاندے نے منہ وچ تے پانی پیٹ وچوں نکل جاندے. آخری وقت ہے بیٹے نو کیا میرا سر تھلے رکھ دے گود چو کڑ دے شاید میں اپنے خون وچ اپنی داڑھی تے چہرہ لت پت ویکھاں تے میرا رحمان میری یہ حالت ویکھ کے میری جنت دا اعلان کر دے. اس حالت وچ ہوش آئی. ایک جوان دا صرف کپڑا ٹکھنیاں تو تھلے دیکھے ہے تے انہوں ساد کے کہندے نے ارفع ازارک اپنی چادر اوپر چک لے کملی والد دی سنت دی مخالفت میرے کو برداشت نہیں ہوندی. نہیں سمجھے کوئی گل. ساڈا تو سارا گھر بے نماز ہوئے تے کوئی پرواہ. ساڈا تو سارا معاملہ سود تے حرام تے ہوئے تے کدی غصہ. بیوی سارے دے سامنے ٹول تے نچدی پھرے کدی غصہ. بیٹا سارا دن چوری ڈاکہ تے ملاوٹ تے دھوکھا کرے تے رشوت لے کے غریباں دا خون چوس کے آوے تے باپ تھاپڑی دیندہ ہے بس زمین بنا. کیونکہ سانو یہ مسئلہ نہیں کسے دسیا کہ سب تو قیمتی چیز پوری دنیا دے سونے نالوں. اے مسئلہ سن لے بڑا قیمتی سونے نالوں چاندی نالوں پلازیاں نالوں پٹرول پمپاں نالوں تیرے ہزارہ مربعاں نالوں باپ دی جائیداد نالوں زمیناں نالوں پوری کائنات دیاں دولتاں نالوں سب تو قیمتی چیز آدھی جان ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم اور میرے رحمان تو بعد گل پہ کر قیمتی آدھی جان ہے. کو انفسکم آدھی جان بچا. پہلا حق آدھی جان دا ہے. اس میں تو جڑا خودکشی کر لوے وہ پکا جہنمی. اپنے آپ نو مارنا حرام ہے. زہر تے سپرے نہیں پینا چاہیے. صبر نال جینا چاہیے. ایتھے قتل کر لیں گا تے اگاں اتھے ریشم دے پلنگ بچھے پہ جائے اگے بھی تے پھر اگ ہی ہے. تے جدو اگ تے صبر کریں گا تے اون دے نالوں اے صبر سوکھا ہے. منیا کے تکلیفاں نہیں پر آ صبر سوکھا ہے تے اگ دا صبر اوکھا ہے. ایتھے خودکشیاں نہ کرو. میں گل دسن لگا سب تو قیمتی چیز آدھی جان ہے تے دوجی نیک اولاد. سب تو قیمتی چیز جان ہے تے دوجی کی ہے نیک اولاد. اج ویکھ لو مربے دی تے حفاظت کر دیو دکان دی حفاظت کر دیو کارخانے دی حفاظت کر دیو لیکن اولاد ساری بیکار ہوگی. بھی ایک جج لگ جاوے ایک چیف بن جائے ایک کرنل جنرل بن جائے 20 لکھ تنخواہ لے آون تے باپ ان کی ہے آخری وقت بڑھاپے وچے انہوں ڈاکٹران نے ہر شے بند کر دیتا. لے بھی بابا تو بڑھا ہو گیا تیری شوگر ود گئی ہے بلڈ ود گیا تیرا کلسٹرول ود گیا تینوں فلانی بیماری لگ گئی ہے تیرے 2 وال بھی دل دے بند ہو گئے نے تیرا بائی پاس بھی ہو گیا ہون تو بس کوئی چیز کھانی پینی نہیں سادہ پانی تے رستے ہی جینا ہے. تو اس باپ نو پوچھو بھی انیاں دولتاں دا کی فائدہ ہے. تے جے پتر ہوئے پاویں ڈرائیور ہوئے تے پاویں گڈی چلاندہ ہوئے. ساڑھے شیخ اجمل بھٹی صاحب پیغام ٹی وی والے واقعہ سنا دے پیسی لاہور دا کہ ایک ڈیوو بس چلان والا بندہ وہ لاہور تو بس چلاندہ ہے تے اسلام آباد جاندہ ہے اور اسلام آباد جاندے ہیں انہیں سارے رستے کوئی گل نہیں کرنی تے 15 پارے منزل کڑ دا ہے تے اسلام آباد واپس جدو لاہور آندہ ہے تے 15 پارے دی منزل پھر کڑ دا ہے. ہون ایک پاسے تے اے پتر ہے ہاں جی اے پتر ہے جڑا پیچھے صدقہ جاری ہے. اے جا ایک پتر چھڑ جا انشاءاللہ تیریاں جنت ترقیاں لگ دیا رہے تے دجے بے نماز باویں سارے افسر بنا کے چھڑ جا تینوں لتر پیندے رہن گے. نال انہیں ایک واقعہ بھی سنایا
بھی ایک بیٹا سی نا تو وہ آدھے باپ نو چھوٹا بنا کے کوٹدا بڑا سی مزاحیہ انداز کہندے بھی اونٹ چراندا سی تے عرب دا بدو سی تے جدوں انہیں اونٹ چھڑنے نا تو انہیں آدھے پیو نو بھالنا انہیں ہنا ادھر آہا سنڈیا پہلے تیری تے میں شتراؤں کر انہیں 5-7 پیو نو ٹھوکنے پھر اگا انہیں جڑے نا اونٹ چرانے وہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ کو شکایت لگ گئی انہیں حاجی میں نو پالیا چھوٹے جین یہ ان کڑیل جوان ہویا ہے میں بڑھا ہو گیا یہ دیاں طاقتاں ود دیاں گئیاں میریاں کٹ دیاں گئیاں میں کمزور ہوندا گیا یہ طاقتور تے شاہ زور ہوندا گیا جدوں دا جوان ہویا مینوں تے ڈیلی پھینٹا لا لا کے نے ہڈیاں بھی سجا دیتیاں تے میرا دا برا حال ہے تے میرا کوئی حساب لاؤ حضرت عمر رضی اللہ دی عدالت جتھے کوئی باشدہ ہی نہیں سی وہ دیانے اندر میرا پتر بھی غلطی کرے تے میں وہ دی قبر تے بھی کوڑے پورے کراں انہاں ساتھ لیا انہاں لیاؤ بھی پھڑ گئے جدو جوان ویکھیا تے چنگا اچھا لمحہ کڑیل جوان عربی جوان ویکھ کے انہوں نے ہور غصہ چڑھ گیا انہیں تو ایڈا وڈا جوان ہو کے بڑھے ضعیف باپ نو کٹنا ہے اور باپ تے سران دے تاج ہوندے نے باپ تے وسیع ترین جنت دے دروازے ہوندے نے باپ تے زمین تے راضی ہو جائے تے عرش والا عرش برین تے راضی ہو جاندہ ہے اور باپ تے وہ نعم البدل ہے کہ ہر رشتہ مل جاندہ ہے پر ماں باپ دا رشتہ دوبارہ نہیں ملے تے جنہ دے پیچھے ماں باپ دی دعا ہوئے انہاں دی کدی پوئیں کنڈ نہیں لگ دی تے کسے میدان وچ ہر دے نہیں تے جنہ نو ماں باپ دی بد دعا لگ جائے کدی تر دے نہیں حضرت عمر رضی اللہ تعالیٰ نے جدو غصہ زیادہ چڑھے آنا تے وہ بندے نے کیا لگتا ہے بھی وہ بھی اپنی برادری طرح بندہ سے آنا سے آدھا جی حضرت ڈنڈا چلان تو پہلے نا شریعت دا اصول ہے کہ جج او دو فیصلہ دے سکتا ہے نہیں تے او دیتے حرام ہے فیصلہ کرنا جنہ تک مدعی تے مدعا علیہ دونوں دیاں گلاں نہ سن لگ تسی مدعی دیاں تے سن لیاں ابا جی نے ساری تو انہوں داستان سنا دیتی ہے تے تسی ان ڈنڈا کس لیا تے میں نو پھینٹا لان لگے جی لیکن میری بھی سن لو مدعا علیہ دی بھی سن لو تو پھر جو دل کرے لا دے میں حاضر ہاں پاویں میری کھل لا دے انہیں دس بھی تیری کی گل ہے انہیں جی سب تو پہلے انہوں پوچھو کہ میرا بیج نے کیسا پایا ہے گلاں ویسے بھی بڑیاں عبرت آلیاں بڑیاں نصیحت آلیاں انہیں جی جڑی بیوی ہوندی ہے نا وہ بیج ہے فصل دا نسل دا آندھے نے جدو بارشاں بین تے پانی مٹھے لگن تے فصلاں بن دیاں نے تے جدو ماما چنگیاں مل جان تے پھر 7 نسلاں بن دیں جدو بارشاں پین تے پانی مٹھے لگن تے فصلاں بن دیاں نے جویں ان گندم لہ لہاندی پئی تے جٹ ویکھ ویکھ کے مچھاں نو وٹ دیندے پینے کہ پک لے کارتوشاں دیاں بوریاں لگا کے 5-7 تریڑا نے پک لے پھر کنجریاں نچن گیاں تے جٹ بہ سٹے گا پھر میں نعمتاں دا شکر ایویں کرانگا بھی پورے علاقے وچ اسی اگلے دن کوٹلی رائے ابو بکر گئے تے راہ وچ ایک کوٹھی ویکھی تے میں نو بندے دسن جی فلانا بدماش لاہوروں آیا سی تے 2 وڈے ڈالے انہیں کارتوشاں تے گولیاں دے پورے ڈالے پرے ڈالے دے پیچھے تو انہوں پتہ کنی جگہ ہوندی فل پرے تے 10-12 بندے انہیں تے کھڑے کر دے میں نے انہوں کوٹھی بھی بکھائی کوٹلی رائے ابو بکر فتح پور تو جڑا کارپٹ روڈ نواں بنے نا ملک عبدالرشید دی جاندے ہیں رستے وچ آندی بڑا بڑا ڈیرہ ہے تقریباً ایمیں لگتا ہے بھی جویں 4 کنالے چندہ ہے انہیں حجی دے بوے جو کھلو گئے انہیں سارے ڈالے انہیں ابھی جنہ تک ایک گولی نہیں چھڑنی ہوائی فیرنگ شادی تھی بھی تم پہ جاوے کہ ننے بدماش نے آگے فیرنگ کی تھی پر ریکارڈ توڑ دیتے پورے 2 ڈالے انہیں خالی کر دیتے ان المبشرین کانوا اخوان الشیاطین قرآن کہندے اے جے فضول خرچی ابلیس دے لونڈے تے ابلیس دے پائی ہوندے اے انسان نہیں ہوندے فاروق اعظم تے صدیق اکبر جئی تربیت ہوئے
تے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ مجمعین کہندے نے کہ مینوں کفن بھی میریاں پرانیاں چادراں وچ دینا، میرے کفن دیاں نویاں چادراں محبوب دے کسے غریب امتی نو دے دینا۔ اینو کہندے نے جڑے جنتاں دے مالک تے اسی تے انی فضول خرچی کرنے ہیں جدی حد ہی کو۔ بہرحال انہاں کیا جی انہیں میرے ابا جی نے پوچھو گل سینے چاہیے کہ نہیں، میرے حال 12 بج گئے نے تے آپا انہوں دعا کر دیں، کی خیال ہے؟ بس ہوئی بھئی آکھیا جی میرے ابا جی نے پوچھو کہ میرا بیج یہودی رشتہ لین لگیاں حسن ویندے نے، عیسائی مال ویندے نے، تے اسلام سارے دینہ دا سردار دین تے کامل تے مکمل دین ویکھدا ہے تے غیرت تے حیا ویکھدا ہے، جڑیاں میں 4 چیزاں دسیاں سی، عقل ویکھدا ہے، حیا ویکھدا ہے، دین ویکھدا ہے تے صالح عمل ویکھدا ہے۔ آکھیا میرے ابا جی نے پوچھو کہ میری نسل دا بیج کہو جا پایا ہے؟ فاروق اعظم باپ بڑھے نو پوچھتے نے، ہاں بھی بڑھیا اے دی ماں کتھوں لیندی؟ تے بڑھا کہندا جی میں طیفہ تے اداکارہ وہ نچی بڑی سونی سی تے مینوں پسند آ گئی، میں وہ دے نالی شادی کر لی۔ نہیں سمجھے گا؟ اور جنہ گھراں وچ کنجریاں رکھیاں نے نا پھر گھر کدی نہیں بچے، پھر 1000 ایکڑ بھی زمین ہوئے تے لگی جاندی، کنجریاں آگے پھر کوئی شے بچ دی نہیں بچ دی۔ انہیں ہے جی انہیں نچن والی تے کنجری عورت نال شادی کیتی سی، تے میرا بھی انہاں حال ویکھ لو، میرا روب جسم جان ویکھ لو، تے میں جدو لوگ مینوں دوست آندے نے نا اوے او کنجری دا ہی پتر ہے، ادوں پھر میں اتھوں لا نیت کر لینا بھی میں جا کے بڑھے جھوٹے نو کٹنا ہے، میری پھر عقل میرے واس وچ نہیں رہی، پھر آندیاں اونٹ چھڈن تو پہلے میں جھوٹے دی مرمت کر لوں، تے پاویں تسی سزا دیتی جاؤ پر میں یہ آدھا کم کردا رہنا۔ اے مینوں پتہ ہے جدو لوگ مینوں آندے نے نا کنجری دا پتر پھر میرے تے کی گزر دی، انہیں تے چٹ دے سواد دی خاطر میری زندگی برباد کر دی، بس ایک قدم غلط اٹھا تھا راہ شوق میں، پھر عمر بھر منزل مجھ کو ڈھونڈتی رہی، چہرے اپنے پہ سیاہی تھی ہم آئینہ صاف کرتے رہے، سارے کرتوت اپنے گندے تھے ہم زندگی بھر یوں ہی غلطی کرتے رہے۔ ہائے ہائے دوسری گل آنا ہور انہاں دوجی گل بھی انہوں پوچھو بھی انہیں میرا نا کی رکھیا ہے، بھی 7ویں دن بچے دا چنگا نا رکھو، او دے سر دے وال کٹ کے صدقہ کرو، او دے سر تے خوشبو لاؤ، او دا عقیقہ کرو، پھر او دا نا پیارا رکھ کے او دا ختنہ کرو، اے والد تے بچے دے حق نے، اگر یہ 7ویں دن پورے نہیں کردہ تے والد نے بچے دا حق ادا نہیں کیا۔ انہوں پوچھو بھی انہیں میرا نا کی رکھیا، وہ شیخ صاحب تو خیر دسیا سی غزن فستات کے ایویں دا بھی جڑا گوبر وچ گودا نہیں ہوندا کالا کیڑا، عربی وچ انہوں آندے انہیں حجی یہ میرا انہیں گندا تے کالے کیڑے دا نا رکھیا۔ میں ایک روایت وچ پڑھیا سی جوئل، او دا معنی ہوندا نکما تے نکھٹو تے بیکار آدمی جڑا ہر کام ہی پٹھا کرے، کلو جیندیاں دی خبر لین تے لیاوے موہیاں دی تے چھڑو مجھ تھلے تے لبے کٹے تھلے تے جیڑے پاسے بھی جاؤ لانتا لے کے آئے۔ انہیں حجی نے میرا نا ہی ایڈا گندہ رکھیا تے ان میں ایک کام نہ کران تے پھر اسم با مسمہ تے نہیں۔ انہیں حجی اگلی تیجی گل انہیں تیسری بات ہے کہ انہیں پوری زندگی نہ میرے سامنے کوئی چاجدہ نمونہ پیش کیتا ہے تے نہ میں نو کسی نیک بندے دی صحبت دیتی ہے جتھے جا کے میری تقدیر بدلی۔ اوہ مٹی پھلان دی خوشبو بچ آ جائے او دے جو خوشبو جاری ہو جائے، تو نہ بھی انہوں پوچھو انہیں کدے نیک بندیاں دی میں نو صحبت دیتی۔ حضرت فاروق اعظم رسول اللہ واٹ چڑھ گیا، انہاں بھی بابا ان نیوی پا کے نکل جاؤ نہ وہ رہندی کسر تیری میں کٹ دیں۔ تے والدین نو بھی چاہیے کہ بچیاں تو ظلم نہ کریں۔ تو بہرحال ایک مثال دے کے تے میں بات مکان لگیا، سورہ ہود دی 26 نمبر آیت میں پڑھی نا تے میں کئی گھنٹے سوچ دے رہا بھی مولا تو کیسی اخیر کر دیتی۔ یہ سن لو تے
تو یہ حدیث سے من یسترعی اللہ رعیتا وہو غاش لرعیتی الا حرم اللہ علیہ الجنہ وفی روایہ لم یجد رائحۃ الجنہ جڑا بندہ کسی دا ذمہ دار بنیا ہے اور وہ دے تھلے اولاد ہے، نوکر نے، حکمران ہے، وزیر ہے، سارے حکمران بھی جڑا سنے تے وہ غور کرے، پاویں پنجاں دے اتے حکمران ہے، اگر انہیں انہاں نال دھوکھا کیتا، ملاوٹ کیتی، مکر کیتا، انہاں نو دین چھڑا کے کفر تے لا گیا، انہاں نو قرآن چھڑا کے فلمہ تے لا گیا، انہاں نو تہجد تے قیام اللیل چھڑا کے رات فیس بک تے لا گیا، انہاں دے گھر وچوں دین تے حیا تے شرم تے ادب کڈ کے انہاں نو ڈاکو تے چور تے زانی تے شرابی تے گند تے جواہریہ بنا گیا، اے آدھے بچیاں نال تے قوم ملت نال ملاوٹ کرن والا، دھوکھا کرن والا، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے اس بدبخت تے جنت دی خوشبو بھی حرام۔ اگر تواڈی مرضی ہے کہ سانو کیویں دا سلوک کرنا چاہیے تے مثال کی اللہ تعالیٰ آندے نے مثل الفریقین، میں دو گروہ بنائے نے، ایک خیر البریہ سب تو اعلیٰ تے ایک شر البریہ سب تو گندے، جویں گٹر دے کیڑے نالوں ہی چلی، او کیویں بنے؟ مثل الفریقین کالعامی والاسم، عامہ کہندے نے انے نے، اندھے نے، اسم کہندے نے بولے نو، بکمن کہندے نے گونگے نو۔ ایک تو یہ گروہ ہے کہ جتوں میں گل شروع کیتی سی کہ 5 چیزاں صحیح استعمال کر لو، رب جنت بھی دے گا، ہدایت دا نور بھی دے گا، تے دل دا سرور بھی دے گا، تے چہرے دا حسن تے جمال بھی دے گا، تے تیری موت شہادت تے زندگی بنے گی، تیرا چلنا پھرنا اولادی پہچان بنے گی۔ پر اینا کنانو، اکھانو، ہتھانو تے دماغ نو غلط استعمال کرنا چھڑ دے۔ دین نوری، کفر ہندیرہ ہے، ہندیرے تو بچ جا تے نور وچ آ جا۔ اگے مثال کی دیتی کالعامی والاسم والبصیر والسمیع هل یستویان مثلا افلا تتذکرون، کیا اینا دی مثال تے ویکھن والا تے سنن والا دوویں برابر ہو سکتے؟ نہیں، فرمایا کفر وچ گندی گندے، ظلمی ظلم، نجاستی نجاست ہے، نماز چھڑنا ہندیرہ ہی ہندیرہ ہے، فلمہ ویکھنیاں ہندیرہ ہی ہندیرہ ہے، جنہ نال پیار کریں گا قیامت انہوں رب نہ کنجرہ نال کھڑا کریں گا۔ میں نے حافظ یا صاحب میر محمدی رحم اللہ دی بات یاد آئی، وہ کہنے سن جڑے بندے دی تنی تے داڑھی ہوئے تے تسبیح ایڈی پھڑدا ہوئے تے ذکر بھی بڑے کردہ ہوئے تے رات نو فلمہ تے کنجریاں نچا کے تے انج جھومدا ہوئے، آہا ہا کنجری نے پھٹے توڑ دیتے نے تے واہ واہ کرے تے اللہ تعالیٰ او دے جڑی ایمان دی یری غیرت ہوندی ہے نا وہ بھی پجا دیندے نے تے قیامت نو اللہ تعالیٰ کہن گے اوے توکھے بازا میرے محبوب دی وردی پا کے تے پلیتا اندروں پیار کنجرہ نال کردہ سے، جا اج محبوب دی امت چو نکل کے اونا دے نال کھڑا ہو جا جنہ نال تیرا سچا پیار سے۔ المرء مع من احب، بندہ او دے نال کھڑا ہوئے گا جدے نال دل دی محبت ہوگا۔ تے آج میں تے تسی ویکھیے بھی ساڈا دل کدھر ہے، جدو کملی والے نال دل جڑ جائے تے پھر گناہ کرنو جی۔ ابو مرشد غنوی سنہ رضی اللہ تعالیٰ عنہ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایک باری اینا ہی کیا سی، اللہ اکبر، کہ نعم رجل خریم الاسدی، خریم اسدی بندہ بڑا چنگا ہے، پرے دی چادر تھلے نہیں ہونی چاہیے دی، وال بہت لمبے نہ ہوں، انہوں اسے لے کٹا دیتے، پھر ساری زندگی تھلے نہیں کی تھی۔ تے ابو مرشد غنوی رضی اللہ تعالیٰ عنہ اینا دی ایک عورت سی معشوقہ عناق نامی مکہ شریف، جدو یہ بندے چکن گئے قیدی چک کے مدینے لے آندے سے کہ او دا رات ٹاکرا ہو گیا، انہیں کیا ابو مرشد میں تے تیری جدائی وچ مر گئی ہوں، آج آئی گئے ہیں، ہندیرہ ہے، خلوت ہے، کوئی ویکھن والا نہیں، آپ پیاس بجائیے۔ تے ابو مرشد غنوی کہندے نے بی بی جدوں دا ہاتھ پہ وطر محترم حیا والے محبوب نال بیعت کیتی ہے نا، ہن میرے ہاتھ کٹ سکدے نے پر کسی غیر عورت نو ٹچ نہیں کر سکتے، کٹ سکدے نے پر کسی غیر عورت نو
اس میں تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کسی غیر عورت نال کدی مصافحہ نہیں کیتا، سر تے پیار نہیں دیتا، جفیاں تے ملن دے مسئلے نہیں کیتے، بیعت بھی کیتی تے کہ پردہ پا کے کیتی۔ آج جنہ دو نمبری چل رہی ہے جہالت، تو برحال میرے ویرو عزیزو آج سچی توبہ کریے کہ دل صاف کر لیے، اللہ رحمتاں تے برکتاں کرنگے۔ تے ایک دو سوال سن میں وہ جواب دے کے تے دعا کرا دینا۔ ایک ساتھی نے سوال کیتے سی، ایک سوال ایسی کہ مسجد کے اندر بیت الخلاء بنانے، ویسے مسجد دے اندر نا لیٹرینہ نہیں ہونی چاہیے، کیونکہ مسجد دے اندر خوشبو تقدس تسی ویکھیا مسجد نبوی شریف تو لیٹرینہ کنیاں دور نے، مسجد سے خوشبو ہونی چاہیے۔ جدو حاجی طواف کر دینے نا تے عود لکڑی بڑی مہنگی تے عربی لوگ اجے بھی ہوتی تونی دکھا کے بیت اللہ دے ارد گرد پھر دے ہوندے نے کہ سارے بیت اللہ چ خوشبو پھیلے۔ مسجد نبوی شریف وچ بھی خوشبو آندی، آپ صلی اللہ علیہ وسلم نے کری مسجد نو گند لگیا ویکھیا، ہتھا مبارکہ نال صاف کر کے نا اتے خوشبو لائی۔ تے مسجداں وچوں خوشبو آنی چاہیے، مسجد ساڑے گھراں نالوں کروڑاں درجے صاف ستھری ہونی چاہیے، صفائی تے آباد ہونی چاہیے۔ ڈیرے وچ گند تے کتے بج سکتے نے، پر مسجد وچ کتا اور ڈیرا پاویں کسے رانے دا ہوئے، ڈوگر دا ہوئے، پٹھی دا ہوئے، وٹو دا ہوئے، اتھے کتیاں کتے بلے تاش شراب گند ناچ گانے ہو سکتے نے، پر مسجد وچ گندا کام، مسجد وچ تے پلیت بندہ نہیں آ سکتا تے کتا نہیں آ سکتا تے بدبو کتھوں آوے، مسجد وچوں تے اونوں ہی کڈیا جاندا ہے جڑا رب دے در تو نکل جائے، تے جڑا رب نال صلح کر لوے وہ کدی مسجد وچوں جاندا نہیں۔ تے مسجد دے وچ لیٹرینہ دا دروازہ کوشش کرو کہ باہر ہو، جڑے کر سکتے نے نا مسجد دے وچ لیٹرین دی بدبو تے ہوا نہیں آنی چاہیے۔ ویسے میں تو مسئلہ دسیا سی بھی جڑے بندے لیٹرینہ تے غسل خانے چ کپڑے ٹنگ دے نے، ساڑے دکتور ایز کرنی دی پوری تحقیق آج کیونکہ مسجدوں میں اشتہار بھی لگے نے، 1 گھنٹہ لیٹرین چ کپڑے ٹنگے رہنا تے 72 گھنٹے انہاں وچوں جنات دا اثر نہیں ختم ہوتا۔ تے ایک لیٹرین دے اندر بہ کے کسے ماں بہن بیٹی بندے نو رونا نہیں چاہیے، جڑا مسجد لیٹرین دے وچ بہ کے روے گا جنات او دے انگ انگ وچ شرائط کر جانا، وہ پھر بندہ کدی نیکی نہیں کر سکے۔ تے لیٹرین دے وچ خوشبو بھی نہیں رکھنی چاہیے، تے لیٹرین دے وچ بہ کے غم دی حالت وچ کدی زیادہ بہ کے رونا دی غلطی نہیں کرنی چاہیے۔ تے کپڑے بھی جدو اتارو تو فوری چک لو، لیٹرینہ دے وچ کپڑے نہیں ہونے چاہیے ورنہ جنات دا بے حد اثر ہوتا۔ تے جڑیاں بیٹھکاں وچ لیٹرینہ ہوندیاں نے رات سمن لگیا ہوندا دروازہ نہیں کھلا ہونا چاہیے، نہیں تو پھر تہاڈی بیٹھک وچ بھی شیاطین تے جنات دا اثر ہوئے گا، تانوں پاویں کوئی کٹی جائے تسی او بابے چھوٹے طرح مسیتے نہیں آ سکتے، پھر پاویں تہاڈے تے کوئی پانی سٹی جائے پھر تسی اوتھے ہی پے جائے۔ تو بہرحال یہ مسئلہ صحیح سی۔ باقی ایک اشارہ کیتا سی بھی طلاق لیان خلا زہار، طلاق بندہ دیندا ہے، اگر طلاق دے گا تو یہ حق مہر بندہ نہیں لے سکتا۔ الطلاق لمن اخذ الساق، طلاق بندے دے ہاتھ وچ کھلا عورت جا کے عدالت والوں لیندی، کھلے دی عدت 1 مہینہ ہے، طلاق دی عدت 3 مہینے دی، لیکن جڑے بندے طلاق ایک دے دیندے نے پھر 6 مہینے بعد صلح کر لیندے نے تے دوبارہ نکاح نہیں کر دے، اے صلح نہیں اے زنا ہے۔ میں کنی واری دسیا ہے بھی طلاقاں ایک ہی دیو، 3 مہینیاں تو بعد عورت بھی اگے شادی کر سکتی، بندہ تو ویسے ہی کر سکتا، وہ تے پابندی نہیں، لیکن 3 طلاقاں کٹھیاں نہ دیو، یہ دے بڑے مفاسد ہیں، پھر دونوں لوگ حلالیاں والے تے برے کماں والے پا دیں۔ لیکن جڑے بندے نے ایک طلاق دیتی ہے 3 مہینے تو وقت زیادہ لنگ گیا، انہاں دی صلح ہو سکتی، لیکن شرط ہے کہ نواں نکاح ہوئے گا پھر انہاں دی صلح ہوئے گی، کیونکہ عدت گزر چکی۔ اے جڑے بندے ایویں کردے نے بھی 6 مہینے سال بعد پھر لے آندی،
جی ایک ہی دیتی سی نا، یہ زنا شمار ہوندا ہے، نکاح نہیں ہوندا۔ تو لیان ہوندا ہے کہ جڑے ایک دوجے تے لعنت کر کے زنا دی تہمت دی وجہ تو جدائی ہوے، تے زہار ہوندا ہے جڑا بندہ خامد آدی بیوی نو ایویں کہہ لوے تو میرے تے ایویں حرام ہے جویں ماں بہن یا بیٹی ہوندی، تے اینو زہار کہندے نے۔ وہ بھی پھر بیوی حرام رہندی ہے جنہ تک تیناں کماں وچوں یا تے 2 مہینے دے مسلسل روزے رکھے، یا پھر غلام آزاد کرے، یا 60 مسکین نو کھانا کھلاوے تے پھر حلال۔ تے جڑے روزے دی حالت وچ ہم بستری کر بیٹھن، اے بھی ایک دوجے تے حرام نے جنہ تک اے تیناں کماں دا فدیہ نہ دے، کیونکہ روزے دی حالت وچ میاں بیوی دا ملنا بھی حرام ہے۔ جمعے کی اذان ایک ہے یا 2؟ صحیح اذان ایک ہی ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بھی ساری زندگی ایک ہی کہی، صدیقی دور وچ بھی ایک سی، فاروقی دور وچ بھی ایک سی۔ سیدنا عثمان رضوان اللہ علیہ اجمعین نے بازار وچ جا کے دوجی اذان شروع کرائی، اس نیت تے کہ بازار ود گئے، لوگاں دی تعداد ود گئی تے لوگ لیٹ ہون لگ پے، اتھے جا کے ادھا گھنٹہ پہلے اذان ہو جاندی سی، بازار وچ لوگ بازار بند کر کے جمعے دی تیاری کر کے آ جاندے سی، کیونکہ جڑا بندہ 3 جمعے مسلسل چھڑ دے وے، حدیث دے لفظ نے تب اللہ علی قلبہ، اللہ او دے دل نو کالا سیاہ کر کے اتے مور لا دے۔ اور جڑے ڈیرے تے بستی دے وچ 3 بندے رہندے ہوں اور اتے بانگ جماعت نہ ہوئے، تے فرمایا او شیطان دا ڈیرہ ہے تے شیطان دی بستی ہے۔ 3 بندیاں دی جماعت اذان ہونی چاہیے، اتھو اذان دی آواز آنی چاہیے، ورنہ وہ بستی شیطان دی بستی ہوئے گی جتھے بانگ جماعت دی اذان تے آواز نہیں آندی۔ ایک سوال سی کہ نماز کے بعد اجتماعی دعا، اے نماز دے بعد اجتماعی دعا کوئی ثابت نہیں، لیکن اگر کوئی کہہ دے وے، اے دے 2 گروہ نے، کچھ تلوار ہی لئی کھلے نے بھی جنہیں کر دیتی ہو دی توہن لا دے، کیونکہ دین اعتدال خیر الامور اوسطھا، میانہ روی۔ دیکھو نا نبی تے ولی دا کام یہ ہوندا ہے کہ بندیاں دی میل لانی تے انہاں نو چمکانا، تے جڑا سیانہ دھوبی ہے نا یا سیانی عورت، وہ کپڑے پتھر تے مار کے لیرا نہیں کر دے تے ڈانگاں نال پھاڑ دے نہیں، وہ پیار نال تو کے چمکان دے نا۔ تے جڑا میرے رنگا انواللہ مولوی ہوئے گا نا، وہ سارے انہوں ڈانگاں مار کے انہوں دا پہلا دین بھی ختم کر دے سی۔ ایویں ایک بندہ کھجور تے چڑھیا، کھجوراں پہ توڑے، تو دوجا گیا چلا، انہوں نے نماز پڑھی، انہیں نہیں پڑھی، انہیں تو کفر کیتا ہے، تو فلانا کیتا ہے، تو ایسا، تو دھمکانا، تو منافق، انہیں انہوں ستایا، انہیں حالہ بھی میں دا آدھی قسمت لوانگا نا، انہیں تھلے چھال ماری، انہیں آج میں تینوں قتل کر کے چھڑنا دا باقی ویکھی ہے۔ وہ تبلیغ والے حضرت اگے تھی، وہ پچھے، وہ بڑی مشکل کرے جان بچ گئی، وہ پھر کسی صحیح بندے نو ملیا جدے وچ اعتدال سی تے حد تو زیادہ سختی نہیں سی۔ انہیں کہا میاں کسی نو دین دسنا ہوئے نا، پہلے وہ دی تعریف کر، اگر وہ بدمعاش بھی ہے نا تو انہوں کہا ما احسن الوجہ، تیرا چہرہ بڑا پیارا ہے، تو بندہ بڑا قیمتی ہے، بڑا بہادر ہے، تو سونا بڑا ہے، تیرے وچ خوبیاں بڑیاں نے، پر کاش کے بڑیاں ماما بہناں نو رواون دی بجائے ڈگیاں نو اٹھاون والا بن جا۔ میاں یہ بھی تو بہادری نہیں نا بھی بڑھی ماں دے کن چیر کے تے انہوں دسنا ماں اتے ہلدی لا لگا، تیرا پتر ڈاکو لے چلے۔ نہیں، جوان وہ ہوندے نے جویں موسیٰ کلیم اللہ جوان سن تے بچیاں نو پانی کو نہیں پین دیندا، تے وہ بھکھے پیروں ننگے کلے شیر اٹھے، پانی کھچیا، بکریاں نو پیایا، بکریاں رج گئیاں، نظر چک کے انہاں والے ویکھیا بھی نہیں، گھر گئیاں تے نبی نے باپ نے جدو ویکھیا شعیب نے تے آندے بکریاں اج بڑیاں رجیاں نے، تے بیٹیاں کہندیاں نے ابو جی اج کوئی جوان آیا سی جڑے 30 بندے بوکا چھک دے سے، انہوں نے کلے نے چھکیا، تو انہیں سارے نو پیچھے کر کے ساڑیاں بکریاں نو پہلے پانی پوایا، انہوں نے تے گندہ بچیا کھچیا لبدا سی، آج انہاں پانی پیتا ہے کہ آج تائیں وکھیاں ایتھے کڑ لیں گے۔ تے اسی دیانے ابھی وہ انہو قوی امین، طاقتور دلیر بہادر تے حیات شرم والا امانت دار ہے، ان ملازم رکھ لی۔ تے ادھر وہ بھی دعا پہ کر دے سن ربی لما انزلت الیہ من خیرن فقیر، مولا میں بھی روٹیاں پکان والی دی لوڑ ہے تے میں بھی بھکھاں تے دے دے۔
تو اشارہ یہ ہے کہ بندے نو یہ جا جوان ہونا چاہیے پہلے وہ تعریف کرو. تو وہ بندہ جدو سیانا گیا نا تو کھجور تے چڑھیا تو انہیں دی تعریف کی تھی. اوہی ہی گیا جنہوں وہ قتل کرن لگا سی لیکن سکھ کے گیا سمجھ کے گیا پھر وہ دی تعریف کرتا ہے. جی میں میر عالم پہلے تعریف کر دینے پھر ٹوپے لین دینے انہیں پہلے تعریف کی تھی. تو وہ بندہ تھلے لے گیا دا یار تو بندہ بڑا پیارا ہے جی میں آکھیں گا میں آج تو بعد نماز بھی پڑھاں گا تیری ہر گل مناں گا پر تیرے تو پہلے ایک چولٹ آیا سی وہ میرے کو قتل ہونے لگا سی. ہن وہ منہ سر چھپاوے بھی کرے سیان نہ لگے ہے وہی سی صرف انداز بدل ہے. آپ نے الفاظ کی نرمی کو پرکھا ہی نہیں نرم لہجے سے تو پتھر بھی پگھل جاتے ہیں. آپ نے الفاظ کی نرمی کو پرکھا ہی نہیں نرم لہجے سے تو پتھر بھی پگھل. تو بہرحال دعا کوئی کہہ دے وے تے کر لینی چاہیے تے نہ کہے تے پھر نہیں کرنی چاہیے. یہ اعتدال دا موقف ہے. ثابت تو مراد ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم تو یہ ثابت ہے بھی جس موقع تے اگر جمعے دے خطبے دے دوران بھی کسے کہہ دیتا ہے تو میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے خطبے دے دوران ہی ہاتھ چک لے اور پوری دنیا من دی. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ اِذَا ظرف زمائیں جس ویلے جس وقت میرے بندے میرے بارے پوچھن تے سونیا جدوں کوئی مچھلی دے پیٹ وچ بھی میں دعا کرے تے میں اتھے بھی پہنچ جانا تے کھو دی تے وچ دعا کرے تے اتھے بھی پہنچ جانا. میں نہیں آج تک کوئی حدیث پڑھی کہ میرے محبوب نو کسے پاگل تے ایک عورت نے بھی سوال کیتا ہے تے اتھے ہی ہاتھ چک کے دعا کر دیتا. کدی میرے سونے نے کسے دا دل نہیں توڑے. تو یہ کیڑی حدیث ہے گی بھی سارا ملک پٹی جائے بھی اسی بیماراں تے دعا کر دو بندہ کہے نہیں کرنی نہیں کرنی. یہ بھی کوئی حدیث ہے گی کہ کملی والے نے میں منع کیتا. آپ تے اوکاشا اٹھ کے کھڑا ہو کے کہندے نے سونے میرے واسطے دعا کر دیو جڑا 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت جائے گا انہاں وچ میرا بھی نہ آ جائے. فرمایا جا اوکاشا تیرا بھی آ. پیچھو سارے اٹھن لگ پہ آکھیا نہیں یہ بلند رتبہ مل گیا جسے مل گیا ہر مدعی کے لیے دار و رسن کا. اگر ادھر دلیل مانگ دیو تو ادھر دلیل ہے گی یہ نہیں سکتی نہیں معافی چاہنا. اشداء علی الکفار رحماء بینہم مومن تے ہندے ہی مکھن مزاج نے ہو ہلکا ہے یاراں تو بریشم کی طرح نرم ہو رزم حق و باطل تو فولاد ہے مومن. میرے کملی والے تے ادھی رات ویلے اٹھ کے جا کے قبرستانہ چ دعا کر دے تے جبریل کہندا سی کہ سونے اٹھ دعا کرن چلو تے امی عائشہ مگر ٹر جاندی سی کہ اجے اور دلیلاں چاہیے. اینی سختی دی بھی کوئی دلیل ہے گی انہاں نوں پھر وہ کھجور والا ہی ملنا چاہیے. ہاں جڑا ڈانگ لے کے مگر ہوئے تے یہ اگے ہوئے تے دو آمن دھون والیاں تے پھر سمجھ آندی ہے بھی کی دین. بہرحال یہ میرا اپنا نقطہ نظر ہے. میں دین وچ اعتدال ویکھیا سختی دی جگہ تے سختی نرمی دی جگہ تے نرمی اے دا نا دین ہے. تے بہرحال اگے گئے مسجد کے بالکل ساتھ ٹی وی ڈش بچے بوڑھے سارے مل کے تے منہ جوڑ کے تے ناچ دیتے کہنا ہاں پھٹے توڑ دیتے نے تے سواد آ گیا تے لوں لوں چے ٹھنڈ بہ گئی. یہ تے دل کردہ بھی پیسے سٹ کے نو پوری دیجئے. تے او میں پہلے ہی دس دیتا ہے بھی جدے نال دلی محبت ہوئے گی حشر بھی او دے نال ہوئے گا. ایک نے اینا تک پوچھ دیتا سونے میں نو تیرے نال اینا کو پیار ہے قد احزنتنی و امرزتنی واس کا متنی میں نو تے ایک غم نے بیمار کر دیتا ہے تے نڈحال کر دیتا ہے تے ککھ نہیں چھڑیا غم کیے جنت تے چلا جاؤں گا پر تیرا دیدار نہ ہویا تے میں نو جنت وچ بھی سکون نہیں آنا. بلبل کے لیے پھول بس اور صدیق کے لیے رب کا رسول بس. تے سونے میں تے جنت وچ بھی تانوں ویکھنا چاہنا تے دسو تہاڈا ساتھ کیویں ملے گا. کملی والے جے چوپی بیٹھے نے تے جبریل قرآن لے کے آ فرمایا من یطیع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین. تو کملی والے نے اعلان کر دیتا المرء مع من احب جد نال دلی تے سچی محبت ہوئے گی پاویں عملاں دے زمین آسمان دے فاصلے ہون اس محبت دی برکت دی وجہ تو رب او دے نال جوڑ دے گا. محب تے محبوب دوویں اکٹھے ہوں گے. اگاں تہاڈا دل ہے
بھی آ خسریاں نال پائی رکھو محبت تے پھر اوتھے بھی تاڑی وجے گی لسی وچ چاہ بھی پکے گی ایویں ہی ہے نا اس کی خسرے بھی الیکشن لڑتے پہنوانے نے ساریاں قوماں آزمائیاں گئی نے بے نظیر مریم ساریاں نے سارا کچھ کر لیا تے مردہ بھی کر لیا اور تیسری پارٹی ساڑی رہ گئی 1 سال سانوں بھی موقع دے اس کی پھر خسریاں نو لے آؤ یہ یا کچھ ہونا ہے جڑا ہن ہوندا پیا چلو دعا کر دے سبحانک اللہم ربنا بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک وإلہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم حانت الوجوہ للحی القیوم اللہم صلی وسلم علی محمد عبدک ورسولک اللہم صلی وسلم علی سیدنا و حبیبنا و قائدنا و مرشدنا و امامنا فی الدنیا و امامنا فی الجنہ افضل صلوات اللہ والسلام علیہ اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہم انا نشہدک انک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہم انا نسألک بکل اسم هو لک سمیت به نفسک او علمت واحدا من خلقک او استاثرت فی علم الغیب عندک یا اللہ اپنے اسماء حسنہ دے صدقے یا اللہ جنی محفل علیہ آئے نے یا اللہ انہاں ساریاں دے گناہاں نو نیکیاں بنا دے مالکہ تیری محبت کی خاطر میرے جیسے گناہگار دے کول بیٹھے یا اللہ انہاں دا بیٹھنا عرش عظیم دا سائے دا سبب بنا دے یا اللہ انہاں دے دلان دے وچ قرآن دا نور اتار دے یا اللہ دلان دا بادشاہ تے تیری ذات ہے جدھر چاہمیں تو دل پھیر دے یا اللہ انہاں ساریاں دے دل آدھے قرآن دے نال جوڑ دے یا اللہ جنت دیاں حوراں دا انہاں نو خریدار بنا دے یا اللہ انہاں نو انہاں فاحشہ تے اڑ زدہ تے مودی تے ہندو تے ناپاک تے نجس عورتاں جڑیاں سور دا گوشت کھا کے آدھی عزت بیچ دیاں نے انہاں دے دلاں وچ نفرت پا دے اور نیک عورتاں دا پیار پا دے یا اللہ جڑا بندہ آدھے بیوی نال حق حقوق پورے کرے اور او دے حقوق پورے کر کے یوم الخمیس حق پورے کردہ تو سال دے روزیاں دا تے سال دیاں تہجداں دا ثواب دے دینا ہے اور جڑا بیوی بچیاں واسطے اس نے سلوک کرے یا اللہ تو انہوں بہترین لوگاں دے وچ شمار کرنا ہے یا اللہ انہوں اپنے بیوی بچیاں واسطے نرم بنا دے یا اللہ گھر والیاں واسطے بہتر بنا دے یا اللہ گھران دے وچوں فساد ختم کر دے یا اللہ جڑیاں کمیاں کوتاہیاں نے یا اللہ برائیاں تو ساڑے دلان دے وچ نفرت پا دے یا اللہ ساڑے بھائی منیر بلال یا اللہ انہاں میرے بھائیاں نو نیک بچے عطا فرما دے یا اللہ انہاں دے گھران دے وچ یا اللہ جتھے دولتاں ہون بچے نہ ہون تے سکون نہیں ہوندا یا اللہ انہاں آنگناں نو جنہاں نو تو پھل تے کلیاں تے باغ دیتے نے یا اللہ کھیلن والے بچے بھی عطا کر دے یا اللہ چھولیاں دی رونق بھی عطا کر دے یا اللہ گھران دی زینت بھی عطا کر دے یا اللہ ساڑے بھائی بلال منیر یا اللہ انہاں دیاں دلی آسا مراداں مولکہ پوریاں فرما دے یا اللہ جڑے بھائی گھران دی دعا یاد نہیں کر دے جڑا بندہ گھر داخل ہوئے اور یہ نہ پڑھے بسم اللہ اللہم اسألک خیر المولج و خیر المخرج بسم اللہ ولجنا بسم اللہ خرجنا وعلی ربنا توکلنا یا اللہ انہاں گھران وچ شیطان تے جنہ دا راج ہوندا ہے تے سارا ٹبر بے نماز فرعون حمان دے ساتھی بن جاندے نے یا اللہ جنہ مجمع آیا ہے انہاں ساریاں نو گھر داخل ہون دی دعا یاد کرا دے یا اللہ گھروں نکلن دی دعا یاد کرا دے یا اللہ سمن دی اٹھن دی دعا یاد کرا دے یا اللہ انہاں نو شیطان دی گرہ تو آزاد کر دے یا اللہ میرے اکثر جوان ویر شادیاں تے کرا لیندے نے لیکن ساری زندگی یادیاں گھر والیاں تے شیطان دا راج رکھ دے نے اور جنات دا راج تے حکومت رکھ دے نے یا اللہ جڑا بھائی شادی شدہ ہے ہر ایک بھائی نو یہ دعا یاد کرا دے کہ اللہم جنبنا الشیطان و جنب الشیطان ما رزقتنا یا اللہ سانوں بھی شیطان تو بچا کے رکھیں ساڑے بچیاں نو بھی شیطان تو بچا کے رکھیں جڑے شادی شدہ لوگ یہ دعا پڑھ لیندے نے یا اللہ اونا دے تو نور دے پردیاں نال اونا دے حیا دی حفاظت کرنا ہے اور انہوں نے جنات تو محفوظ رکھنا ہے یا اللہ دو پاک مطہر معظم معلّہ کلمات نے انہاں ساریاں نو یاد کرن دی توفیق نصیب فرما
ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ اجمعین برحمتک